میری ماں دا ساکھ جہانوں وکرا کہہ گئے لوگ سیانے، ماں دا ساکھ جہانوں وکرا کہہ گئے لوگ سیانے، ماں دا رتبہ کی یہ سجنوں، ماں دا رتبہ کی یہ سجنوں سونا اللہ ہی جانے، میرے سر دی ٹھنڈی چھاں میری جنت میری ماں۔ آخری شعر میری حاضری مکمل کہ جو بھی مینو جگتے ملیا ماں دیاں ہیں دعا، جو بھی مینو جگتے ملیا ماں دیاں ہیں دعا، جو بھی مینو جگتے ملیا ماں دیاں ہیں دعا، ایویں نہیں میں کہندا پھردا، ایویں نہیں میں کہندا پھردا، ماواں ٹھنڈیاں چھاواں میرے سر دی ٹھنڈی چھاں۔ ألم يجدك يتيما فآوى جنیا آمنا نے کڈا لال سونا، جنیا آمنا نے کڈا لال سونا، پتر جگ وچ انج کسے بھی مائی دا نہیں، پیتا شیر حلیمہ دا علم ہویا، ایڈا مرتبہ کسے بھی دائی دا نہیں، دن دی لوریاں شیماں محبتاں تھیں، دکھا پیار انج بھین رضائی دا نہیں، مکی ویر تے میں تے مر مکی، ایڈا پیار مینو سکے پائی گا نہیں، اینو ویکھیا کلے جڑے ٹھنڈ پیندی، اینو ویکھیا کلے جڑے ٹھنڈ پیندی، پاویں جمیا اے میری مائی دا نہیں، گل سنی اقبال دی کن بھر کے، سچی ہوئے تے برا منائی دا نہیں، ایرے غیرے پیچھے ایویں لگ ٹرنا، میرے دوستا ایک کم بنائی دا نہیں، ہر قسم دی حمد و ثنا بڑائی کبریائی تشریف رکھو، انشاءاللہ تعالی تسی دل لگا کے اللہ دے دین دی بات سنو گے، ساڈا ایمان تازہ ہوئے گا، روح نو غذا ملے گی، زنگ اترے گا، انشاءاللہ ساری دنیا بھی کامیاب ہوئے گی، ساری آخرت بھی اللہ سرخرو فرما دیں گے۔ میرے بڑے پیارے عزیز دوست محترم جناب ملک محمد اقبال صاحب، چاچا محمد صادق صاحب، دیگر احباب جماعت، رفقائے جماعت،
سارے نے اج دے اس پروگرام دی کامیابی واسطے دلچسپی لئی ہے۔ اللہ کریم میرے سارے دوستاں دی اس نیکی نو اپنی بارگاہ دے اندر قبول فرمائے۔ بھائی ملک محمد اقبال صاحب انہاں دی حکم دے مطابق اور اے بھائی ظفر صاحب دے صاحبزادے محمد ناصر انہاں نے بھی مینوں بار بار اصرار کیتا ہے کہ ربیع الاول دا آغاز ہو چکا ہے، آمد ہے ربیع الاول دی، بلکہ ربیع الاول چڑھ گیا ہے۔ صبح انشاءاللہ تعالی ربیع الاول دی یکم تاریخ ہے، پھر کیوں نہ ہوئے امام کائنات، رحمت کائنات، محبوب کائنات، سرور کائنات، فخر کائنات، مرشد کامل، رہبر کامل، امام اعظم، امام دین، رحمت للعالمین، پوری کائنات دے سردار، آمنہ دے در یتیم، سیدنا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ولادت باسعادت دا ذکر خیر کیتا جائے، آپ دے میلاد دا ذکر کیتا جائے، آپ دی بعثت دا ذکر کیتا جائے، آپ دی آمد دا ذکر کیتا جائے، دل لگا کے پیار اور محبت دے نال اللہ دے محبوب دی ولادت باسعادت دے متعلق چند میریاں گزارشات سنو، اللہ اپنی بارگاہ دے اندر قبول فرمائے۔ اور میرے عزیز دوستو بزرگوں، جتوں تک نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی تاریخ پیدائش دا مسئلہ ہے، آپ دی ولادت باسعادت دے متعلق جو تاریخ دا مسئلہ ہے، اس مسئلے دے اندر بہت سارا اختلاف پایا جاتا ہے، تھوڑا نہیں۔ میرے نال توجہ فرماؤ، جڑے ساتھی کوئی دینی اور مذہبی ذہن رکھتے ہیں، کتب سیر کا مطالعہ کرتے ہیں، تاریخ کی دلچسپی رکھتے ہیں، میرا معاشرہ گریجویٹ معاشرہ ہے، پڑھیا لکھیا دور ہے، گھر گھر دے اندر بچے اور بچیاں پڑھے ہوئے موجود نے، کسی گھر دے اندر ایف اے بی اے ایم اے تک بھی تعلیم موجود ہے۔ اس واسطے صرف مولوی صاحب کی بات سے نہیں رہنا، اللہ نے سانو شعور دیتا ہے، اللہ نے سانو عقل اور فہم دیتا ہے، اللہ پاک نے سانو علم اور تعلیم دیتی ہے۔ کم از کم اسی اپنی تعلیم اور اپنی پڑھائی تو فائدہ اٹھائیے، کم لئیے، اسی بھی کوئی تاریخ دی، کوئی سیرت دی کتاب اٹھا کے او دا مطالعہ کیجئے کہ پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دی ولادت باسعادت دے متعلق اہل علم دی کی رائے اور انہوں نے کی تاریخ پیدائش بیان کیتی ہے۔ میرے مطالعہ اندر جو بات ہے، ادھر توجہ فرماؤ، میرے وال ویکھو، نبی پاک صلی اللہ اچھی کہو صلی اللہ، اور جنوں نبی پاک دے دنیا دے پیدا ہون دی خوشی اچھی کہو صلی اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی تاریخ پیدائش دے معاملے اندر بہت زیادہ اختلاف مورخین اور سیرت نگاراں نے کیتا ہے۔ کسی نے کیا آپ 2 ربیع الاول نو پیدا ہوئے نے، توجہ فرمائیے، کسی نے کیا آپ 8 ربیع الاول نو پیدا ہوئے نے، کسی نے کیا آپ 9 ربیع الاول نو پیدا ہوئے نے، کسی نے کیا آپ 12 ربیع الاول نو پیدا ہوئے نے، کسی نے لکھیا آپ 17 ربیع الاول نو پیدا ہوئے نے، کسی نے لکھیا آپ 18 ربیع الاول نو پیدا ہوئے نے۔ میرے عزیز دوستو بزرگوں، پیر عبد القادر جیلانی رحمت اللہ علیہ، کوئی بندہ انہوں دے نام تو واقف ہے وہ کون ہے؟ المعروف 11ویں والا پیر۔ غصہ نہیں کرنا، غنیت الطالبین دی اندر پیر عبد القادر جیلانی محبوب سبحانی لکھتے نے امام کائنات 10ویں محرم میں پیدا ہوئے۔ یہ کنے لکھے ہے؟ اچھی بولو، یہ کنے لکھے ہے؟ اے بابا جی عبد القادر جیلانی المعروف 11ویں والے پیر نے لکھے ہے۔ کسی بندے نے بھی انہاں بزرگاں دی گل منی؟ صرف بزرگاں نو کھان پین بھی ہاتھ تک ہی رکھے، آ چھوٹی 11ویں ہے، آ وڈی 11ویں ہے۔ اٹھائیے غنیت الطالبین
پیر عبد القادر جیلانی رحمت اللہ علیہ فرماندے نے امام کائنات 10 محرم نو پیدا ہوئے نے. میں محبت نال کہاں گا، غصہ نہیں کرنا، ٹھنڈے دل نال میں اور تسی مل کے ساری اپنے اپنے عقائد و نظریات کی اصلاح کریے. آپ دی تاریخ پیدائش اندر تھوڑا نہیں بہت زیادہ اختلاف کیتا گیا ہے، اور کسے مورخ نے تے اے بھی لکھے آپ رمضان دے مہینے چ پیدا ہوئے نے، کسے نے کیا محرم دے مہینے چ پیدا ہوئے نے، کسی نے کیا ربیع الاول دیا کئی تاریخیں بیان کر چھڑیاں نے. میں کہنا تاریخ دا جھگڑا ہی چھڈو، تاریخ وال جائیو ہی نہ. نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زبان وچوں نکلی ہوئی بات غلط ہو سکتی؟ میرا عقیدہ ہے کہ سورج مشرق دی بجائے مغرب والوں طلوع ہو سکتا ہے، میرے سونے دی زبان سے نکلے ہوئے الفاظ غلط نہیں ہو سکتے. نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم ہر سوموار نو روزہ رکھیا کر دے. سبحان اللہ. ہر سوموار نو روزہ رکھیا کر دے. صحابہ پوچھتے نے سونیا تسی سوموار دا روزہ رکھ دے ہو؟ اللہ دے پیارے محبوب علیہ السلام فرماندے نے میں سوموار دا روزہ رکھنا میری ولادت باسعادت سوموار والے دن ہوئی ہے. کیڑے دن ہوئی ہے؟ تاریخ پیدائش اندر اختلاف ہے. اللہ دی قسمیں نبی پاک دے یوم پیدائش اندر اختلاف ہو سکتا؟ اے مسئلہ حدیث پاک نے حل کر دیتا ہے. نبی پاک دی زبان جو الفاظ نکلے نے، آمنہ دے در یتیم علیہ السلام نے فرمایا لوگو میں سوموار والے دن پیدا ہویا، صبح یکم ربیع الاول ہے. وہ ذرا اگے گن دے جانا تے گنتی کر دے جانا. 12 ربیع الاول جو برے صغیر دے اندر ایدا بڑا رولا ہے، ایدا بڑا شور ہے، ایدا بڑا غوغا ہے، ایدا بڑا غل مچیا ہویا. ایک بڑی تاریخ معروف اور مشہور ہو گئی ہے کہ آپ 12 ربیع الاول نو پیدا ہوئے نے. میں کہنا میرے عزیز دوستو بزرگو تسی تاریخ وال جاؤ نا. جڑی بات پیغمبر نے فرما دیتی ہے سانو کم از کم سونے نبی دی بات تے مننی چاہیے، کم از کم نبی پاک دی حدیث سے قبول کرنی چاہیے. میرے سونے نبی فرماندے نے میں سوموار والے دن پیدا ہویا تے پاکستان دا مسلمان منگل والے دن میرے عزیز دوستو بزرگو جلوس کڈے تے خوشیاں منائے. حدیث پاک دی مخالفت ہے. پاکستان دا مسلم بدھ والے دن جلوس کڈے تے خوشیاں منائے. نبی پاک دی حدیث پاک دی بغاوت ہے. گل سنی ذرا توجہ دے نال. ہر سال اندر ذرا اندازہ کیجئے کسے مولوی صاحب نے، کسے مقتدی نے، کسے نمازی نے، کسے پروفیسر نے، کسے سکالر دے پڑھے لکھے بندے نے اس بات دا اعلان کیتا ہوئے کہ یار پاک پیغمبر تے فرما رہے نے میں سوموار والے دن پیدا ہویا، تسی ہفتے والے دن جلوس پہ کر دے ہو، اتوار والے دن جلوس پہ کر دے ہو، منگل بدھ تے جمعرات جمعے دا دن کی جلوس پہ کر دے ہو. کم از کم پیغمبر دی حدیث نو سینے لا دیا، نبی پاک دے فرمان نو سینے لا دیا. کم از کم دن دی تخصیص تے کرنی چاہیے. ہن گنتے جایا جی 12 ربیع الاول کس بروز بند ہے. میں گنتی کی سویرے یکم ہے 12 ربیع الاول نو کیڑا دن بننا حساب لا لو. نبی پاک فرما دے نے میں سوموار دے دن پیدا ہویا. اسی کہنے نہیں اسی تو خوشی ہفتے نو منانی، اسی اتوار نو جلوس کرنا ہے. میرے عزیز دوستو بزرگو یہ تاریخ دے میدان والا آئے گا. اللہ ذوالجلال دی قسمیں تاریخ دے حوالے نال، سیرت دیاں کتاباں دے حوالے نال، پاک پیغمبر دی تاریخ پیدائش دے حوالے نال جنی تحقیق دے اندر اہل حدیث گیا ہے، جنیاں تسلیاں اہل حدیث نے کیتیاں نے، اللہ دی قسمیں کائنات دے کسے مورخ نے اینی تحقیق تے تسلی نہیں کی تھی. ادھر توجہ کرے تے میں عرض کراں
جے تاریخ دے حوالے نال گل کرے میں تینوں گزارشاں کرنا چاہنا میں تے اینی گہری ٹبی ماری ہے اینا گہرا گوتا لگایا ہے بندہ دریا اور سمندر دے اندر جنی گہرائی دے اندر ڈبکی لگاندا ہے انہیں قیمتی ہیرے تے جواہرات ملدے نے آئیے ذرا توجہ فرمائیے جب میں تاریخ دا مطالعہ کیتا ہے میرے سامنے کی آیا ہے محبت کرے تے میں عرض کر جاواں جیٹھ دی پہلی چڑھیا او چن جہان دا جیٹھ دی پہلی چڑھیا او چن جہان دا جیٹھ دی پہلی چڑھیا او چن جہان دا 628 سن ہندوستان دا اپریل دی 22 جو مہینہ یونان دا تے 571 عیسیٰ پائی حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام نو دنیا تو گیا 571 سال ہو گئے زمین تو آسمانہ تے اٹھیا جدوں میرے پیغمبر دی ولادت باسعادت ہوئی ہے اللہ اکبر کبیرہ ربیع الاول 9 تاریخ پیاری وار سموار جانے خلقت ساری 55 دن ہوئے جدو ابرے کفاری خوشی وخائی اللہ سائی مالا محلہ وڈا مکے شریف دا مالا محلہ وڈا میری تحقیق تے میری محبت غور کر مالا محلہ وڈا مکے شریف دا شیب ابی طالب کنبا ابراہیم حنیف دا تے اگے گل سن والیو مرغ دی بانگ تیجی وقت لطیف دا رحمت فرمائی اللہ سائیں کی ہویا جمیا محمد ہویاں مکے وچ شادیاں پھوپھیاں خوش نالے چاچیاں دادیاں ہن ہون جہان وچ کلمے دیاں بادیاں رنا شیطان اڑے سائیں حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام اللہ اکبر کبیرہ میرے پیغمبر دی آمد تو پہلے میرے سونے محبوب دی ولادت تو بیشتوں ہزاروں سینکڑے سال پہلے ہزاروں سال پہلے سبحان اللہ آمنہ دے در یتیم واسطے دعاواں ہو رہی نے کعبۃ اللہ دی بنیاداں بلند پہ کر دینے نالے ہاتھ اٹھا کے اللہ پاک دے کولوں دعاواں پہ کر دینے میری خلیل نے دعاواں کیتیاں نالے کعبے دی دیواراں اونچیاں ہو رہی نے بیت اللہ دی بنیاداں اونچیاں ہو رہی نے حضرت خلیل نے دعاواں تے بڑیاں کیتیاں نے مگر آ جڑی دعا ہے ایسی دعا کیتی ہے اللہ پاک دی قیمتی خزانے نو ہاتھ پا لیا سبحان اللہ ایک پہلے بھی دعا کیتی سی فرمایا ربی ہب لی من الصالحین اللہ میرے کولے بیٹا کوئی نہیں اللہ نیک اولاد عطا کر دے اللہ پاک نے زم والا عطا کر چھڈیا سبحان اللہ ہن کعبے دی تعمیر فرماندیاں دعا کیتی ہے ربنا وبعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمہ ویزکیہم انک انت العزیز الحکیم یا اللہ سونے جڈی اچھی شان والا تیرا گھر بیت اللہ بنا رہا اللہ ایڈی اچھی شان والا اتوں دی خطیب تے امام کل دے سبحان اللہ اللہ اپنے بیت اللہ دی آباد کاری واسطے اللہ کعبے دی رونق واسطے ایہو جے امام تے خطیب دا چناؤ تے انتخاب کر دے مکیاں اندر انہاں دی نسلوں پیج رسول گرامی او پڑھ قرآن سناوے تیرا
تے دسے دین تمامی سبحان اللہ سبحان اللہ تے تو ہی پڑھ پڑھ قرآن اینا تائیں پڑھ قرآن تیرا او شرک و پاک بنائے سیانت دنائی حکمت مولا او اینا تائیں سکھائے او دو منگیا صبر والا حوصلے والا بیٹا منگیا اللہ پاک نے زم زم والا پتر عطا کر دیتا وہ دعا کیتیاں نے میری اللہ نے فرمایا اے میری خلیل تو زم زم والا میرے کو منگیا تے میں تینوں عطا کر چھڈیا سبحان اللہ سبحان اللہ اللہ پاک نے خلیل اللہ دی دعاواں نو شرف قبولیت نال نوازیا رنگ لیایا خلیل اللہ دی دعاواں رنگ لیایا اللہ سونے نے فرمایا اے میرے خلیل جی میں تینوں حوض کوثر والا بھی عطا کر دینا وا سبحان اللہ سبحان اللہ دنیا دے اندر میرے عزیزو زم زم نالو چنگی شے دنیا دے اندر زم زم نالو چنگی شے کوئی نہیں او جنوں دنیا تے رہندیا زم زم دا نظارہ نصیب ہو جائے او بڑی نصیباں والا بندہ ہے بڑی قسمت والا بندہ تے آخرت دے اندر جنوں حوض کوثر دا جام نصیب ہو جائے او بھی بڑا خوش نصیب تے بڑی قسمت والا فرمایا سونیا جے میرے کول زمزم والا منگئی میں او بھی دے چھڑیا جی حوض کوثر والا منگی میں او بھی دے دیتا ہے کما ارسلنا فیکم رسولا منکم یتلو علیکم آیاتنا ویزکیکم ویعلمکم الکتاب والحکمہ ویعلمکم ما لم تکونوا تعلمون قرآن دا تیسرا مقام رب العالمین فرماندے نے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ ویزکیہم وإن كانوا من قبل لفي ضلال مبين سبحان اللہ حضرت عیسیٰ علیہ السلام اپنی قوم نو واز فرما رہے نے اپنی قوم نو تبلیغ فرما رہے نے اللہ پاک دا قرآن کہندا ہے وَإِذْ قَالَ عِيسَى ابْنُ مَرْيَمَ يَا بَنِي إِسْرَائِيلَ اللہ اکبر حضرت عیسیٰ علیہ السلام اپنی قوم نو تبلیغ فرماندے کہندے نے انی رسول اللہ الیکم اللہ اکبر حضرت عیسیٰ علیہ السلام فرماندے نے میں تواڈے کول اللہ دا رسول بن کے آیا اور فرمایا میں تصدیق کرنے والا مصدقا لما بین یدی من التوراۃ ومبشرا برسول یاتی من بعد اسمہ احمد اے میری قوم والےو ایک میرے تو بعد رسول آنے والا ہے جدا عرشاں تے نام احمد ہوئے گا سبحان اللہ اللہ پاک نے حضرت عیسیٰ علیہ السلام دیا بشارتاں پوریاں کر دیتیاں خلیل اللہ دیا دعاواں قبول فرما لیا اسماعیل پیغمبر دیا انتجاواں قبول فرما لیا سبحان اللہ بھائی الفاظ اللہ پاک نے تذکرہ کیتا لقد من اللہ علی المؤمنین سبحان اللہ میں پھر کیوں نہ محبت اظہار کر جاواں وہ کون آیا اج دنیا اندر ہویا گلی گلی روشنائیاں ابراہیمی گلشن اندر کو عجب بہار آیا
سبحان اللہ سبحان اللہ، میرے پاک محبوب تشریف لے آئے، سبحان اللہ سبحان اللہ۔ جس تاریخ دے وال جاؤ گے میرے سونے محبوب علیہ الصلوۃ والسلام ربیع الاول دے اندر دنیا تے تشریف لے آئے، سبحان اللہ۔ یا اللہ سانو اپنے محبوب دی سچی محبت نصیب فرما دے۔ آقا تشریف لے آئے نا، اللہ اکبر، صبح دا وقت ہے، سہانا وقت ہے، پیارا وقت ہے۔ بی بی آمنہ میرے سونے محبوب دی والدہ محترمہ، والدہ ماجدہ سیدہ آمنہ، بی بی آمنہ دی شادی ہوئی نو چند ماہ گزرے نے، شوہر فوت ہو گیا، تجارت دی غرض نال مکے وچوں ملک شام دی طرف گئے نے، واپسی دے مدینے قیام کیتا ہے تاکہ میں ایتھوں بھی کچھ تھوڑا بہتا مال کوئی خریدو فروخت کر لواں، کھجورا خریدن دی غرض نال مدینے اندر قیام کیتا ہے، چند دن قیام کیتا ہے، بیمار ہو گئے، یسرب اندر ہی فوت ہو گئے۔ بی بی آمنہ دے پیٹ اندر عبداللہ دی امانت ہے، امام کائنات محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے سیدہ آمنہ دے شوہر فوت ہو گئے، شوہر دی وفات دا بہت صدمہ ہے، بہت بڑا غم ہے، شادی نو چند ماہ اجے گزرے ہیں، اللہ اکبر کبیرہ، جوانی سر تے شوہر سرتاج فوت ہو گیا، محمد دے والد دنیا تو فوت ہو گئے نے، ایک اے پریشانی ہے کہ میرے سر دا تاج دنیا تو چلا گیا ہے، دوسری پریشانی ہے یا الہی میرے بطن اندر جو عبداللہ دی امانت ہے ایدی ولادت ہون والی ہے، ایدی پیدائش ہون والی ہے، اللہ ایدی حفاظت، ایدی پرورش اور ایدی دیکھ بھال دی ذمہ داری کون سر تے لوے گا؟ اللہ جدا باپ ہی سر تے نہیں رہ گیا۔ اللہ اکبر اللہ اکبر۔ میرے عزیز دوست بزرگوں، پھر وہ ویلا آیا، وہ سونی گھڑی آئی، بابرکت گھڑی آئی، مقدس لمحہ آیا، میرے پاک محبوب صلی اللہ علیہ وسلم دی دنیا تے تشریف آوری ہوئی، آقا دنیا تے جلوہ گر ہوئے، محبوب دی ولادت با سعادت ہوئی ہے۔ میں تے کتب سیر دا مطالعہ کیتا ہے، تاریخ دا مطالعہ کیتا ہے، مورخین نے، سیرت نگارہ نے اتنی تسلی اور اتنی تحقیق کیتی ہے، سبحان اللہ۔ پھر اہل حدیث دی محبت دی انتہا ہے، صاحب قلم نے بات لکھی ہے، جب امام کائنات دنیا تے پیدا ہوئے رات جا رہی سی دن آ رہا سی، ہنیرا جا رہا تے بولو سویرا، یہ اندر بھی بڑے راز نے، یہ اندر بھی بڑی حکمت ہے۔ کائنات والو جی میں رات جا رہی ہے دن آ رہا ہے، میرا محبوب دنیا تے پیدا ہو رہا ہے، ان کفر دیاں کانیاں راتاں ختم ہو جان گیا، شرک دے اندھیرے چھٹ جان گے، ان توحید و سنت دا نور پھیل کے رہے گا۔ محبوب تشریف لے آئے، آقا دی ولادت با سعادت ہوئی، سبحان اللہ۔ میری محبت میری عقیدت سبحان اللہ۔ اور جب آقا دی ولادت ہوئی ہے، مروجہ گھڑیاں شمسی گھڑیاں جو چل دیا سن، انہاں گھڑیاں دے ٹائم ٹیبل دے مطابق 4:20 ہو چکے نے، محبوب دنیا تے تشریف لے آئے، سبحان اللہ سبحان اللہ۔ محلہ مالا دے اندر یتیم بچہ پیدا ہونے والا، عبد المطلب دے گھر دی رونق نو دوالا کرنے والا، بی بی آمنہ دی گودی نو سجان والا تے پہگلان والا، محبوب کائنات کون دنیا تے پیدا ہویا؟ میں محبت نال کہاں گا کائنات دا صحرا پیدا ہویا ہے، کون دنیا تے آیا ہے؟ رحمت مجسم آیا ہے، کون دنیا تے آیا ہے؟ مجسمہ برکات آیا ہے، کون دنیا تے آیا ہے؟ سراپا رحمت دنیا تے آیا ہے، کون دنیا تے پیدا ہویا ہے؟ حسینہ دا بادشاہ دنیا تے آیا ہے، کون دنیا تے آیا ہے؟ سخیہ دا بادشاہ دنیا تے پیدا ہویا ہے، سبحان اللہ سبحان اللہ۔ جی محبت نال کہاں میرے عزیزوں، مبالغے دی بات نہیں، عقیدت دی بات ہے، محبت پیار دی بات ہے، کون دنیا تے پیدا ہویا ہے؟ سبحان اللہ سبحان اللہ۔ اور جی دی آمد اور جی دی بس دیاں دعاواں میرے محبوب خلیل اللہ نے کیتیاں، ذبیح اللہ نے کیتیاں، عیسیٰ پیغمبر نے بشارتاں تے خوشخبریاں دتیاں۔ محبوب دنیا تے تشریف لے آئے، سردار عبد المطلب نو خبراں ملیاں، اطلاعاں ملیاں، آپ گھر اندر موجود نہیں، آپ
घर अंदर मौजूद नहीं, अपने डेरे ते बैठे चौधरी बंदा सी, डंडे डेरे वाला बंदा सी, परिया पंचायत का बंदा सी। किसे जाके खबर दी सरदार जी अल्लाह ने अब्दुल्ला के घर बेटा दिता है। सरदार खुशी खुशी दौड़े, हुण तू भी वेख पैगंबर की वलादत हुई है, सोने महबूब का मिलाद होया है, आका की बेशत हुई है, पैगंबर दुनिया ते तशरीफ लियाए ने, साडे घरां च भी बच्चे पैदा होंदे ने, चौक च खलो के नारे मारना गुलामी रसूल में मौत भी कबूल है, हुर्मत रसूल पर जान भी कुर्बान है, ये तेरी मुहब्बत है। मगर असी अपने किरदार से अपनी अमली जिंदगी से भी नजर सानी करिए, अपनी सलाह करनी है ना। और नबी पाक दा मिलाद, पैगंबर दी वलादत, आका दी पैदाइश सानू की सबक देंदी। इधर तवज्जो करी, अब्दुल मुतलिब आए, दादा जी आए, मेरे सोने महबूब ने चुक्या ते वेख्या, सुबहान अल्लाह, चुक के मेरे सोने महबूब ने सरदार अब्दुल मुतलिब बैतुल्ला शरीफ ले गए। किथे ले गए? फिर बोलो किथे ले गए? नबी दा मिलाद होया, मौलवी लोगों को मसीतां च कढ के बाजारां च खड़दे ने। नबी दा मिलाद होया ते दादे ने नबी नूं घरों चुक्या ते मसीते ले गए ने। जी हाँ, आपने फरमाया सब तो गंदी जगह कायनात दी ओ बाजार ने, सब तो चंगी ते बाबरकत जगह अल्लाह दे घर ते मस्जिद है। बाबा जी ने चुक्या ते किथे ले गए? बैतुल्ला। बाबे दा तवाफ किया, अल्लाह का शुक्रिया अदा किया, या अल्लाह तेरा लख शुक्र है तू अब्दुल्ला दी निशानी मुहम्मद जैसा बेटा था कर दी। सुभान सुभान। घर तशरीफ ले, आमना बेटा बहुत प्यारा है, चन्न का टुकड़ा है, सुभान अल्लाह। ये ते जो भी लफ्ज कह लो मेरे सोने महबूब दे हुस्न की मिसाल ही कोई। आमना बेटा खूबसूरत है, एदा नाम भी खूबसूरत ही रखना चाहिए। बच्चा जो सोना है तो नाम भी सोना होना चाहिए। हुस्न भी है, खूबसूरती भी है, जात भी सोनी, नाम भी सोना, मैं सदके जावा किरदार भी। साडे कई बंदे दे नां ते सोहने हुंदे ने मगर काम चंगे नहीं हुंदे। नां ते फातिमा बीबी ते काम नसीबे वाले ने। नाम अब्दुल्ला ते अब्दुर्रहमान है, चोरियां ते डाके मारदा है, फहाशी बदमाशी करदा है, अपने नाम की भी लाज नहीं रखते, अपने नाम की भी शर्मो हया नहीं करते। मेरे महबूब का नाम भी सोना, मेरे महबूब का किरदार भी सोना। और वाकई जेड़ा नाम, जिस नाम का चुनाव ते इंतखाब हो रहा ना, ये बच्चा इस नाम के काबिल है। ये मेरे महबूब का किरदार दसदा है कि ये नाम ऐसे किरदार वाले ने फददा है। महबूब का नाम रखा मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। जे मुहब्बत करे तो मैं भी अपनी अकीदत इजहार कर जावां। अज साडे घरां दे अंदर बच्चियां दी वलादत हुंदी है, बच्चियां दी पैदाइश हुंदी है, मुंडा पैदा होया, बेटा पैदा होया, नानके आ गए, दादके इकट्ठे हो गए, चाचे आ गए, मामे आ गए, फुफियां आ गईयां, मासियां आ गईयां। मेरी अजीज दोस्तों बुजुर्गो, इधरों दादी अम्मा बैठी है, इधरों नानी अम्मा बैठी है। मुंडे नूं वेख वेख के, बच्चे नूं वेख वेख के साडियां नजरां फैसले करदियां ने। अल्लाहु अकबर कबीरा। नानी बोल के कहंदी है ये मुंडा दादकियां वर्गा है, अल्लाहु अकबर। ते दादी अम्मा बोल के कहंदी है ये मुंडा नानकियां वर्गा है, फुफियां बोल के कहंदियां ने इहदा ते नक ही मोटा जिहा है, अल्लाहु अकबर। मासियां बोल के कहंदियां ने इहदा ते मत्था ही उभरिया होया, इहदे बुल मोटे मोटे, इहदियां अखां निक्कियां निक्कियां चुनियां जिहियां अखां ने, इहदे कन्न वड्डे वड्डे, अल्लाहु अकबर। अज तेरे मेरे घर अंदर बच्चियां दी पैदाइश ते विलादत हुंदी है, असी इस किस्म दीयां गल्लां करने और हो जांदियां ने। पर मैं सदके ते कुर्बान जावा, अज मेरा महबूब दुनिया ते पैदा होया, हसान ने फैसला किया मेरे नबी दे कन्न कैसे, हसान दी जुबान ने फैसला किया मेरे सोने महबूब दी होंठ कैसे, मेरे पाक नबी दियां अखां कैसियां, मेरे नबी दी पेशानी कैसी, मेरे सोने नबी दी नक नाक कैसी, मेरे पाक पैगंबर दी पेशानी कैसी, मेरे सोने नबी दे हाथ कैसे। हसान ने फैसला किया की फरमांदे ने वा आहसन मिनका लम तरा कत्तई
وأجمل منك لم تلد النساء خلقت مبرأ من كل عيب خلقت مبرأ نہ داد کیا ورگا دینا نہن کیا ورگا خلقت مبرأ من كل عيب نہ دی کن وڈے نہ دی نک موٹی نہ دی ہونٹ بڑے سبحان اللہ خلقت مبرأ من كل عيب كأنك قد خلقت كما تشاء وہ کیسا سما ہوئے گا کیسا منظر ہوئے گا میرے پاک نبی تے جوانیاں آئیاں حسن جوبن تے وے حسن دل کا ماردا پیا ہے میرے سونے نبی دا حسن پاکدا پیا ہے اصحاب بیٹھے ہوئے نے حسان نے سامنے بیٹھ کے آکھیا لکھت مبرأ اج اسی کراچی تو نعت خواں منگوایا ہے سرگودے تو منگوایا ہے گجرانوالے تو منگوایا ہے لاہور فیصلہ آباد تو منگوایا ہے اج نعت خواں نہیں کردا ہے دنیا عش کر دیے دنیا راضی ہوندی ہے دنیا خوش ہوندی ہے یار نبی دی نعت پڑھیے کمال کر دیتی ہے نبی دی تعریف کیتی ہے کمال کر دیتی ہے پیغمبر دی محبت اظہار ہویا ہے سبحان اللہ ذرا تصور دی دنیا دی اندر میرے حسان دی محبتاں ویکھ لے حسان دے اشعار دے نال حسان دی زبان دے نال اپنے دماغ دی نوک نو جوڑتے صحیح میرے پیارے حسان نے کتنے خوبصورت نفیس جملے بولے سونے نبی دے سامنے بیٹھ کے اہل علم توجہ فرمائے خلقت مبرأ من کل عیب سونے اللہ نے تانوں ہر عیب تو مبرأ ہی پیدا کیتا ہے کأنک قد خلقت کما تشاء میں پھر اعلان کرنا چاہنا سونے نبی دے نال اپنی محبت اظہار کرنا چاہنا دربار رسالت کی کیسی وہ گھڑی ہوگی دربار رسالت کی کیسی وہ گھڑی ہوگی حسان کے ہونٹوں پر توجہ فرمائیے حسان کے ہونٹوں پر جب نعت نبی ہوگی پیار نال پھر کہو حسان کے ہونٹوں پر جب نعت نبی ہوگی گل سن والیو ابو بکر عمر ہوں گی عثمان علی ہوں گے ابو بکر عمر ہوں گی عثمان علی ہوں گے حسنین کے نانا کی حسنین کے نانا کی کیا بزم سجی ہوگی دربار رسالت کی کیسی وہ گھڑی ہوگی گل سنوا لیجیے آقا ہے قمر لیکن اصحاب ستارے ہیں آقا ہے قمر لیکن اصحاب ستارے ہیں اس چاند کی ہر جانب تاروں کی لڑی ہوگی اس چاند کی ہر جانب
ستاروں کی لڑی ہوگی. محبت کرو پیار کرو. جب وادی طائف میں رنگین ہوئے جوتے, ایک چہرہ مبارک ہے, ایک رخ زیبا ہے, ایک رخ انور ہے. میرے پاک نبی نو پتھر مار مار کے سونے نبی دا چہرہ زخمی کر دیتا, آقا دا سر پوڑ دیتا ہے. اینا خون نکلیا. قاضی سلیمان منصور پوری رحمت للعالمین دی اندر لکھ دینے, اینا خون نکلیا طائف دے بازار اندر. اللہ اکبر کبیرہ. آقا دی جتی اندر خون جم گیا اور جتی اتارنی مشکل ہو گئی. اللہ اکبر. او کائنات والیو, میرے تواڈے نبی نے اینیاں مارا کھا دیاں, اینے دکھ اٹھائے, اینیاں پریشانیاں آئیاں نے. تو بھی محبت کریا کر, پیار کریا کر, سچیاں محبتاں کریا کر. ادھر توجہ فرمانا. جب وادی طائف میں رنگین ہوئے جوتے, عرشوں پہ فرشتوں کی, عرشوں پہ فرشتوں کی دل پر بھی بنی ہوگی. تو میری گل بھی سمجھنے لگی, اچھی کہو سبحان اللہ, سبحان اللہ, سبحان اللہ. عالم یجد کا یتیمن فآوا. اللہ پاک نے فرمایا محبوب سونیا تانوں ساڈی رحمت دے سہارے سبحان اللہ اسی تانوں یتیم پا کے ٹھکانہ دیتا ہے, جگہ دیتی ہے, اپنی رحمت و شفقت دا سہارا دے دیتا ہے. علم یجدکا یتیمن فآوا. محبوب دنیا تے پیدا ہوئے, سونے نبی دا سونا نام اس میں پاک محمد رکھ دیتا گیا ہے. سبحان اللہ, سبحان اللہ. پھر عرب دے دستور دے مطابق باہروں لوگاں دے, باہروں آبادیاں دے وچوں, پنڈاں دے دیہاتاں دے وچوں, کنواں ٹاریاں چوکاں تے رہن والے لوگ آئے. مکے دے اندر بچے حاصل کرنے واسطے بہت ساریاں بیبیاں آئیاں. میں مختصر اشارہ کرنا چاہنا وا, عورتاں آندیاں گئیاں, میرے سونے نبی نو یتیم سمجھ کے چھڈ کے جاندیاں رہیاں. وہ مزدوری لیندے سن, وہ معاوضہ لیندے سن, وہ تنخواہ لیندے سن. لوگ سرداراں دے بچے پال کے دودھ پلا کے انہاں دی پرورش کر کے وہ معاوضہ تے تنخواہ لیندے سن. جیڑی بھی دائیاں, جیڑی بھی عورت میرے پاک نبی دے دروازے تے آئی, او دے ذہن اندر بات کھٹکی, اے دا سر تے باپ نہیں ہے, تینوں تنخواہ کی ملنی ہے. اے دا سر تے باپ نہیں ہے, اتھوں جتیاں تے کپڑے کی ملنے نے. اے دا سر تے باپ نہیں ہے, اے دے چاہ پورے کون کرے گا. اے دے سر تے باپ نہیں ہے, اینوں پالاں گے سر پیڑ بنے گا, اے دی پرورش کران گے, کی سانوں اتھوں ملنا ہے. اللہ میری توبہ. لوگ آندے رہے, سونے نبی نو یتیم سمجھ کے چھڈ کے انہاں آن والیاں دے اندر ایک حلیمہ سعدیہ بھی آئی ہے. سبحان اللہ, سبحان اللہ. قسمت دی بات ہے نا, مقدر دی بات ہے. حلیمہ بھی دروازے تے آئیاں نے. بی بی آمنہ نے فرمایا حلیمہ بچہ ہے وے مگر ہے یتیم. یتیم کہن لگیا یار کنی چوٹ لگتی ہوئے گی بھی اسے گل تو جن بھی آئے مڑ گئے. بچہ ہے وے مگر ہے یتیم. حلیمہ کہن لگی میں مکے دیا گلیاں جو پھر لیا کتوں بچہ نہیں ملیا, چلو ہوں جاندی وار اسی اے یتیم نہیں دیکھ لیے, بخاؤ تے صحیح. میرے سونے نبی نے چکیا نا انج کر کے حلیمہ سعدیہ نو اما جی آمنہ نے اٹھا کے انج کر کے میرے سونے نبی دے رخ انور تو کپڑا ہٹا کے دکھایا. چہرہ انج نظر آیا جویں بدلاں چ چن نکل پیندا ہے. کپڑا پیچھے کیتا ہے, چہرہ سامنے آیا, ویکھیا دل دے اندر محبت دی لہر پیدا ہوئی. کہنے لگی ایک منٹ واسطے, ایک منٹ واسطے بچہ ضرور لے کے جاواں گے. میں اپنے خامد اور مشورہ کیا, خامد حارث دے نال مشورہ کیتا. انہیں کہ چلو جاندی واری خالی ہاتھ کی جانا ہے, اسے یتیم نو چک لے, ہو سکتا اللہ او دے بھاگی سانو بھاگ لا دے. محبت کران گے اللہ ساڈے تے رحمتاں دا نزول فرما دے.
تے اما جی حلیمہ جب دروازے تے آئیاں نا تے ماں آمنہ دے دل اندر ایک تصور تے خیال آیا کہ اے نہ ہوئے جی میں پہلے آئے سن تے یتیم سمجھ کے چھڑ گئے تے آپ نے کی فرمایا اینو سمجھ یتیم نام چھڑ جائنی اینو سمجھ یتیم نام چھڑ جائنی بیٹی لال نہ گودی وچوں کڈ جائنی اے لال میرا انمول آئی اینو سینے نال لال چپ کر کے یہ اجے پیدا بھی نہیں سی ہویا اللہ اکبر میں ایسے ایسے خواب ویکھے مینوں ایسے ایسے اللہ پاک نے مناظر وکھا چھڈے نے میرا دل کہندا ہے میرا یقین ہے اللہ اکبر اے میرا بچہ دنیا دے عام بچیاں ورگا نہیں ہو اے کوئی بلند اقبال پان والا ہی اے بلند نصیبیں حاصل کرنے والا ہی اے دا ستارہ مینوں بڑا ہی اونچا نظر آندا ہے حلیمہ اللہ اکبر اے لال میرا انمول آئی اینو سینے نال لال چپ کر کے اما حلیمہ نے ہاتھ ودائے نے میرے پاک نبی نے اپنی گودی دے اندر اٹھایا اللہ اکبر او جدوں سونے نوں لے کے حلیمہ ٹری دل تے ہاتھ رکھ کے سونے دی ماں آکھدی اے نی خوش نصیبے لے جائی میرے لال نوں مینوں پل دو پل کھڈا لین دے اندے ہاسے دا بدلا اتارن لئی ہار ہنجواں دا مینوں بنا لین دے نی حلیمہ تو آندی تے جاندی روی مینوں سونے دا مکھڑا وکھاندی روی آسماناں تو آواز آندی ہے علم یجدکا یتیمن فآوا سبحان اللہ اے کون ہے اے رحمت مجسم برکات سراپا رحمت بن کے آن والے ممبئی اخلاق بن کے آن والے ارے رحمت للعالمین دیاں شاناں پا کے آن والے اما حلیمہ نے بچے نو پکڑے تے لے کے ٹرنی لگیاں نے تے بی بی آمنہ نے کچھ وصیتاں بھی کیتیاں نی حلیمہ گل سن لے میرے بچے دا خیال کری پورا دھیان کری ادھر محبتاں کری اللہ اکبر کسے صاحب دل نے بڑی پیاری منظر کشی کیتی ہے بڑی پیاری ترجمانی کیتی ہے جو تسی محبت نال کہندے ہو تے سنا دئیے ماں آمنہ نے جو اما حلیمہ نو اپنے دل دی بات آکھی ہے میرے دل دا تو لے جانی قرار میرے کولو میرے دل دا تو لے جانی قرار میرے کولو دعا عالم دی لے جانی بہار میرے کولو میرے دل دا تو لے جانی قرار میرے کولو دس نی حلیمہ کیویں سونے نوں کھڈاویں گی کیویں میرے لال تائی لوریاں سناویں گی دس نی حلیمہ کیویں سونے نوں کھڈاویں گی کیویں میرے لال تائی لوریاں سناویں گی نی تے سکھ لے کے ڈونا ایک وار میرے کولو ماواں دے پیار کتھوں ملدے نے ماواں دی محبتاں دی شفقتاں کتھوں ملدیاں نے نی تے سکھ لے کے ڈونا ایک وار میرے کولو میرے دل دا تو لے جانی قرار میرے کولو ویکھی نی حلیمہ بازی پیار والی ہرینا ویکھی نی یتیمہ والا حال ایدا کرینا ویکھی نی حلیمہ بازی پیار والی ہرینا ویکھی نی یتیمہ والا حال ایدا کرینا جے نہیں کون تیرے لے جانی پیار میرے کولو جے نہیں کون تیرے لے جانی پیار میرے کولو دعا عالمہ دی لے جانی بہار
हार मेरे कोलो। बड़ी मुहब्बत वाला जुमला, बड़ी अकीदत बड़े प्यार वाला जुमला। सुबहान अल्लाह सुबहान अल्लाह। अम्मा आमना ने की फरमाया, वेखी नी हलीमा मेरे सोने नू रोवाई ना, बाहर किते छड्ड के तू कल्लिया नू जाई ना। वेखी नी हलीमा मेरे सोने नू रोवाई ना, बाहर किते छड्ड के तू कल्लिया नू जाई ना। बाहर किते छड्ड के तू कल्लिया नू जाई ना। नाले हंजुआं दे ले जानी कुछ हार मेरे कोलो, नाले हंजुआं दे ले जानी कुछ हार मेरे कोलो। तू आलमा दी ले जानी बहार मेरे कोलो, मेरे दिल दा तू ले जानी करार मेरे कोलो। गल सुन वालियो, सुबहान अल्लाह दी सदा बुलंद कर दिया जे। चुक लाल मेरे नू तू सीने नाल ला के, किया माई आमना ने अथरू बहा के। चुक लाल मेरे नू तू सीने नाल ला के, किया माई आमना ने अथरू बहा के। ए सोना रब दा ते अरशां दा तारा ए, सोना रब दा ते फलकां दा तारा ए। सारी कायनात नालों सानू बहुत प्यारा है। ए सोना रब दा ते फलकां दा तारा है। सारे जहान विचों मैनू बहुत प्यारा है। मेरे घर दा तू ले जानी अनवार मेरे कोलो, मेरे घर दा तू ले जानी संगार मेरे कोलो। दुआ आलमा दी ले जानी बहार मेरे कोलो। सुबहान अल्लाह सुबहान अल्लाह। आलम यजिद दाम यतीमन फआवा। सैयद साहब तशरीफ लाए ने, मैं बस आखिरी एक गुजारिश करनी। आप हलीमा दे घर चले गए, मेरे महबूब कौन ने? सुबहान अल्लाह। अल्लाह दी कसमें मेरे नबी दी जात भी बरकतां वाली, सोने नबी दी बात भी बरकतां वाली, आका दी सुन्नत भी मुबारक है, मेरे सोने नबी दी हदीस भी मुबारक है। जात भी बाबरकत है, बात भी। हलीमा नूं ते भाग लग गए, दिन ही बदल गए। सुबहान अल्लाह। लोग कहते हैं हलीमा तेरिया सुखियां लिशियां माड़ियां कमजोर जियां बकरियां ਜਿਹੜੀਆਂ दुध देने के काबिल नहीं सी, अज सेहतमंद नजर आदियां ने। अज इन्हां दी हवाने ते थना दे अंदर दूध नजर आ रहा है। सुबहान अल्लाह। तेरे घर अंदर रौनकें रौनकां, ये बरकतां, ये बहारां कित्थों नसीब होईयां ने? लोग गल्लां करदे ने ते अम्मा हलीमा ने जवाब की दिता? लोग की कहंदे ने? सानू दस नी हलीमा सादिया कित्थों ले आई तू लाल। एक मरतबा फिर कहो। अम्मा हलीमा ने जवाब दिता, सोने दे पानी ना लिखण वाला। आप फरमांदियां ने सुबहान अल्लाह सुबहान अल्लाह। तू सचाया ना ए यतीम चूहा, पर रब दी तकसीम चूहा। तू सचा ले बाल अमीरां दे, तुहानू बहु हन मान जागीरां दे। तू सचा ले बाल अमीरां दे, तुहानू बहु हन मान जागीरां दे। महशर तक हुण ना कोई मिलसी मेरे इन्हां बख्तां नाल। सानू दस नी हलीमा सादिया कित्थों ले आई तू लाल। उच्ची कहो। जिन्नू यतीम समझ के तुसा छोड़ाया, मुंह दौलत पीछे तुसा मोड़ाया। इत सोहना बेमिसाल भी है, बीबी आमिना दा लाल
بھی ہے ات سونا بے مثال بھی ہے بی بی آمنہ دا لال بھی ہے مک گئی بھوک تے غربت ساری میں تے ہو گئی مالا مال سانو دسنی حلیمہ سعدیہ کتھوں لے آئیے دو لال سانو دسنی حلیمہ سعدیہ کتھوں لے آئیے دو لال اے لال کتنا پیارا ہے لب کھولیتا قرآن بنے لب کھولیتا قرآن بنے منہ بولیتا برہان بنے والضحادہ سہنا چہرہ ہے واللیل سے آگی زلفان والضحادہ سہنا چہرہ ہے واللیل سے آگی زلفان کون کرے تعریف یودی ادا حامد ذوالجلال سانو دسنی حلیمہ سعدیہ کتھوں لے تو لال اکھیاں ما زاغ البصر واللیل بسہنے وال اکھیاں ما زاغ البصر واللیل بسہنے وال لکدا چھپدا چن اسمانی ویکھ کے حسن جمال سانو دسنی حلیمہ سعدیہ کتھوں لے تو لال یا اللہ اس محبوب دی ذات نال بھی تے او دی سنت نال بھی سچا پیار نصیب فرما انہاں لفظاں تے اکتفا کردا ختم کردا ہم وآخر میری ماں دا ساکھ جہانوں وکھرا کہہ گئے لوگ سیانے ماں دا ساکھ جہانوں وکھرا کہہ گئے لوگ سیانے ماں دا رتبہ کی یہ سجنوں ماں دا رتبہ کی یہ سجنوں سونا اللہ ہی جانے میرے سر دی ٹھنڈی چھاں میری جنت میری ماں آخری شعر میری حاضری مکمل کہ جو بھی مینو جگتے ملیا ماں دیاں ہیں دعا ماں جو بھی مینو جگتے ملیا ماں دیاں ہیں دعا ماں جو بھی مینو جگتے ملیا ماں دیاں ہیں دعا ایویں نہیں میں کہندا پھردا ایویں نہیں میں کہندا پھردا ماواں ٹھنڈیاں چھاواں میرے سر دی ٹھنڈی چھاواں